السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز سامعین، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد منانا بڑی سعادت دی گل ہے۔ جڑا نبی کریم دا میلاد مناندا ہے وہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اپنی محبت دا اظہار کردا ہے۔ رسول کریم دے نال محبت کرن دے کئی طریقے نے۔ جدوں اسی آقا دا میلاد منانے ہاں تے اسی واضح کرنے ہاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سانو اپنی جان نالوں اپنے مال نالوں زیادہ محبوب تے پیارے نے۔ اے لوکو، تسی دنیا دے وچ میلاد مناندے ہو، آقا دی خوشی مناندے ہو، محشر دے وچ روز قیامت بھی ایک میلاد دا منظر ہونا ہے۔ وہ منظر کس طرح ہونا ہے؟ آؤ سنو۔ رب محشر چ میلاد کراونا ہے، صدر دی تھاویں آپ ہوونا ہے، جنت وچ سٹیج بناونا ہے، پھل پتیاں دے نال سجاونا ہے، سٹیج تے سونا نبی بٹھاونا ہے، ہر عاشق نو دیدار کراونا ہے، نقیب محفل جبرائیل نے ہوونا ہے، حسان نو نات دا جج بناونا ہے، پھر ایک ایک کر کے ساریاں آمنا ہے، ساریاں نبی دا ذکر سنامنا ہے، سنا خان بصیری ورگے آن گے، اوتھے ظہوری قصوری ورگے آن گے، چشتی خواجہ آقا دی نات پڑھن گے، احمد رضا سونے دی بات کرن گے، پھر سوز تے سر دے رنگ بنن گے، جدوں عشق جامی نات پڑھن گے، پھر جنت دے شاکر کارڈ ملن گے، سنا خانہ نو ایوارڈ ملن گے، صد شکر کے منگتا نہیں میں شاہان زمن کا، میرے لیے سرکار کی خیرات بہت ہے، مقصود کو اب اور سخن راس نہیں ہے، اے حاصل گفتار تیری نعت بہت ہے، لولاک لمحہ ہے شان کس دی، آیا کون سی امول کتاب لے کے، کون طیبہ دی گلیاں وچ ریا پھردا، مکھ تے میم دا نوری نقاب لے کے، آیا شاہ روزے جزا سونا نال رحمتاں سی بے حساب لے کے، صدف نات حضور دی پڑھن لگیاں کار وضو تو مشک گلاب لے کے۔ صلی اللہ علی حبیبہ محمد و آلہ و صحابہ وبارک وسلم۔